ان قریب ساڑے وال تشریف لے کے آنا لے اللہ دے ذکر دی عادت بنانی چاہیے کلمہ شریف روزانہ پڑھنا چاہیے قرآن پاک دی تلاوت درود پاک استغفار تسبیحات یہ پڑھدیاں رہنا چاہیے کیونکہ کلمہ ذکر الہی دا ایک کلمہ ذکر الہی دا ایک کلمہ رب دے ماہی دا ایک کلمہ رب دے ماہی دا ایک کلمہ کل خدائی دا پڑھو لا الہ سارے ذرا پڑھ لو ہر زبان تے جاری ہو جائے پڑھو لا الہ لا حق لا الہ لا حق لا الہ اس کلمے دے لفظ چار میاں اس کلمے دے لفظ چار میاں جی میں چار نبی دے یار میاں جی میں چار نبی دے یار میاں جیڑا پڑھ دے لنگ دے پار میاں پڑھو لا الہ للہ حق لا الہ الا اللہ کر کلمے والدغان میاں کر کلمے والدغان میاں ایہو مقصد زندگی جان میاں ایہو افضل ذکر پہچان میاں پڑھو لا الہ لا حق لا الہ بلند آواز نال پڑھ لو پڑھو لا الہ کیوں کر لیں مان جوانی دا کیوں کر لیں مان جوانی دا اتا بلبلا پیارے پانی دا کی فخر ہے چیز بیگانی دا پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ پڑھ لو ذرا مل کے پڑھو لا الہ یہ دعا مانگنے رہنا چاہیے جدوں آخری آمن سائے اللہ جدوں آخری آمن سائے اللہ من جلوہ پاک نبی دا وکھائے اللہ پڑھو ذرا نال مل کے جدوں آخری آمن سائے اللہ جدوں آخری آمن من جلوہ پاک نبی دا وکھائے اللہ نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانی محل مناریاں نے نہیں رہنا کدی باپ چلے گئے کدی عزیز ماں چلے گئی کدی عزیز رشتہ دار جدا گئے بھائی بھائیاں نو چھڑ کے دوست دوستاں نو چھوڑ کے اس جان تو رخصت ہو جان دل کیونکہ نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانی محل مناریاں نے ٹہ جانی محل مناریاں نے
چھپ جانا ہی چلتے تاریاں نے پڑھو لا الہ لا حق لا الہ کچھ دن دا ایتے پھیرا آئے کچھ دن دا ایتے پھیرا آئے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکوئی پھیرا آئے اتھوں نظر بچا کے ٹر چلیے اتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا گے سفر لمیرا آئے کر یاد قبر دیاں کندان کر یاد کدی تدفین ہوندی ویکھیا کرو جدو بندے نو دفن کیتا جاندا ہے او منظر دیکھیا کرو غسل دا منظر دیکھیا کرو کر یاد قبر دیاں کندان رکھ یاد کفن دیاں بندان رکھ یاد کفن دیاں بندان کٹ کے کمیز اتار دیتا جاندا ہے جڑا نک تے مکھی بھی نہیں سی بہن دیندا اج کی حالت ہے رکھ یاد کفن دیاں بندان چھڈ جانا ہی زن تے فرزندانوں پڑھو لا الہ اللہ حق لا الہ اللہ دی محبوب علیہ السلام دیو غلامو جڑی ماں خطبے دے اندر آج تلاوت کی تھی ایک فرمایا اِنَّا اَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ اَتْقَاكُمْ اللہ کریم فرمان دین میری بارگاہ دے اندر عزت والا ہو گئے جڑا تواڈے وچوں زیادہ میرے کولوں ڈر نہ لے آج عزت دا معیار چنگے کپڑے بن گئے آج عزت دا معیار وڈی گڈی بن گئی آج عزت دا معیار نواں لباس رقبہ ظاہری چیزاں جائیداد بن چکیاں اے دنیا دا معیار ہے کہ دنیا کپڑے دی وجہ تو بندے دی عزت کر دیئے مال دی وجہ تو آج بندے دی عزت کیتی جان دیئے اے بازین نشین کر لو اللہ اور اس دے رسول دی بارگاہ دی اندر لباس کپڑے مال دی وجہ تو نہیں بندے دے کردار دی وجہ تو مرتبہ ملدا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری صاحبزادہ شبیر حسین ساکی لباس دی وجہ تو نہیں اللہ دی بارگاہ دے اندر مقام اور مرتبہ جڑا ملدا ہے اللہ دے حضور تقوی دی وجہ تو بندہ آلہ لباس ہوئے وڈی گڈی اچ بیٹھا ہوئے کروڑاں والی گڈی دے اندر جو دا کردار چنگا نہیں اللہ دی بارگاہ دے اندر اس دا کوئی مقام نہیں کوئی مرتبہ نہیں رب ذوالجلال دی بارگاہ دے اندر کوئی مقام نہیں کوئی مرتبہ نہیں دنیا جانے یا نہ جانے لباس پھٹا پرانا ہوئے فقیر ہوئے ٹبے تے بہ کے اللہ دا ذکر کرنا لاوے رب دی یاد دے اندر او دا دل مصروف ہوئے او دے چرچے اللہ دے عرش دے اوپر ہوندن ہوئے اللہ دا بندہ جنوں آلہ لباس ہج دیکھ دے ہیں او دا کوئی مقام نہیں اگر او دے عمل گندے نے جی دے عمل چنگے نے او امیر ہے چاہے غریب ہے اللہ دی بارگاہ دے اندر مقام اور مرتبہ عملہ والیاں دے کیونکہ قرآن دا فیصلہ ہے فرمایا لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ اصحاب الجنت ہم الفائزون جنت والیاں تے جہنم والیاں نو برابر نہ سمجھ لینا اصحاب الجنت ہم الفائزون جنہاں نو اللہ کریم جنت دا انعام عطا کرے گا وہ اعلیٰ مرتبے دیو پر فائز ہون گے ایک کتھوں دا اصول ہے کہ ایک بندہ زانی ہے شرابی ہے فاسق ہے ایک نمازی ہے اے برابر نہیں ہو سکتے
جڑا نیک ہے پرہیزگار ہے اللہ دی بارگاہ دے اندر مقام بھی وہی رکھدا ہے مرتبہ بھی وہی رکھدا ہے جڑا اللہ کولوں ڈرنا لے جدے دل دے اندر اللہ دا خوف ہے حضور دی حدیث ہے حضور نے پہلا اور آخری حج کیتا حج تو بعد جدو حرم دے اندر آئے کعبے دے نل دستے مبارک لگایا ہے خطبہ پہ دین دن فرمایا صحابہ قیامت دیاں نشانیاں دے وچوں ایک نشانی ہے بندے نمازاں چھڈن لگ جان گے ایک قیامت دیاں نشانیاں جو ایک نشانی ہے نمازاں قضا کرن لگ جان گے آج دیکھ لو دور حاضر دی کفیت دیکھ لو بندے نماز تو دور نے اللہ دی عبادت تو دور نے نماز نہیں پڑھ دے 700 تو زیادہ آیات قرآن مجید دے اندر نماز دے متعلق آئیں بار بار نماز دا حکم ہے ہزارہ حدیث لیں رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں لیکن بندے نماز تو دور عالی شان مسجدان دیکھو کتنی سونی مسجد ہے لیکن مسجد نو آباد کرنا لے تھوڑے بندے اللہ دی بارگاہ دے اندر سار جکان آڑے بندہ بندہ بندگی دے نل کامیابی رقبے تلاش نہ کری دنیا دے مال دے اندر تلاش نہ کری کامیابی تا اللہ دے گھر مسجد دے اندر آن دے نلے میں نہیں کہہ رہا 5 وقت آواز بلند ہوندی ہے حی علی الصلاۃ آؤ نماز دی طرف حی علی الفلاح آؤ کامیابی دی طرف کامیابی دنیا دیاں ڈگریاں چ نہیں دنیا دے مال دے اندر نہیں حقیقی کامیابی ہے گئے بندہ اللہ دے حضور جھک جائے عبادت شروع کر دے مالک دی پہچان حاصل کر لے ایتھے بھی کامیاب ہو جائے گا اگلے جہان دے اندر بھی وہ بندہ عظمتاں پا جائے گا وہ کی زندگی ہے جے سواری نہ جاوے او کی زندگی ہے او بھی پلا کوئی زندگی ہے جنہوں بندہ سدھی ڈالے پاسے ہی نہ لائے او کی زندگی ہے جے سواری نہ جاوے او قادی دوائے جے بیماری نہ جاوے پر آپو کو ایسی دولت نو یارو جیڑی رب دے نام تو واری نہ جاوے او زندگی دا کوئی فائدہ نہیں جس زندگی دے اندر نماز نہیں ہے وہ بھی بھلا کوئی زندگی ہے جس دے اندر قرآن دی تلاوت نہ ہوئے وہ بھی بھلا کوئی زندگی ہے جس دے اندر انسان اپنا اخلاق نہ سوارے اپنے آپ نو بہتری والے پاسے نہ لے کے آئے اس لئی حضور فرمایا قیامت دیاں نشانیاں جو ایک نشانی ہے بندے نمازاں چھڑن لگ جان گے اگے ارشاد فرمایا بندیاں دی عزت انہاں دے مال دی وجہ تو کیتی جائے گی بندیاں دی عزت انہاں دے مال دی وجہ تو کیتی جائے گی اے ہوئی زمانہ آگئی ہے آج عزت دا معیار مال بن چکی ہے آج عزت دا معیار دنیا دی دولت بن چکی ہے حالانکہ دنیا چ مال والا ظاہری عزت تا پا سکتا ہے حقیقی عزت وہی پائے گا جڑا اللہ دا بندہ بن جائے جڑا رب دے حضور جھکن والا بن جائے جڑا نمازی بن جائے قرآن دا قاری بن جائے قرآن پڑھن والا قاری تو مراد وہی نہیں جڑا بچیاں نو پڑھائے وہی نہیں کہ جڑا واز کرے قرآن پڑھن والا بن جائے درود پڑھن والا بن جائے ایتھے بھی کامیاب ہے تے قبر دے اندر بھی کامیاب ہے محبت لڑ ذرا کہہ لو سبحان اللہ تھک گئے ہو ذرا دب کے کہہ لو سبحان اللہ نبی پاک صاحب لالا صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا ایک بندہ ساحل سمندر تے کھڑا ہے حضور فرماندے اس نے اپنی انگلی دیا پور سمندر دے وچ داخل کی تھی فرمایا پھر باہر کڑ لئی اینی کنگلی تار روئے گی پانی نل
انہیں سمندر پائی جو اتنی انگلی، فرمایا جتنا پانی اتنی کنگل دے نال لگی ہے، یہ دنیاوی زندگی ہے جڑی یعنی اسی اس وقت گزار رہے ہیں، یہ زندگی ہے۔ فرمایا جڑا سمندر ہے وہ اخروی زندگی ہے، اگلے جہان دی زندگی ہے، اگلے جہان دی زندگی ہے، اخروی اگلے جہان والی زندگی ہے۔ حضور علیہ السلام ارشاد فرمان دے او اخروی زندگی ہے سمندر نہ ختم ہونے والی زندگی، اتنی زندگی لئی کی ساڈیاں کوششاں، کی ساڈیاں سوچاں، کیڑیاں سوچاں اور ذہن ہیں جڑی سمندر دی طرح زندگی ہے، قبر دی زندگی، حشر دی زندگی، او دیاں تیاریاں ہی نہیں ہے۔ اتھے نماز روزہ کم آئے گا، ارکان اسلام کام آن گے، اللہ دا ذکر کام آئے گا، تے کر لینا چاہیے، اللہ دا ذکر کر لینا چاہیے، اچھائی والے پاسے اپنے آپ نو لا لینا چاہیے، یہ دے اندر ہی بقا ہے، اسے دے اندر ہی کامیابی ہے، اسے دے اندر ہی عظمتاں، یہی پیغام ہے بزرگان دین دا۔ آج بندے اپنے آپ نو نہیں سوار دے، اپنے آپ نو سدھی راہ والے پاسے نہیں لے کے آندے، اپنے آپ نو سدھی راہ والے پاسے لے آنا چاہیے، اچھائی دی طرف بڑی زندگی پئی ہے، گزر دی پئی ہے، یہی خیال ہے۔ حضور نے صحابہ کرام نو پوچھیا، صحابہ زندگی اور موت دے اندر کتنا فرق سمجھ دیو؟ ایک صحابی عرض کر دیں حضور فجر دی نماز پڑھیے، ہو سکتا ہے زور دی نماز نہ پڑھ سکیے، روح پرواز کر جائے، حضور دے چہرہ پاک تے جلال آیا، فرمایا میری صحبت وچ بہ کے ایڈی لمبی امید ہے کہ فجر پڑھیے، زور تک دیاں امیداں۔ دوجے صحابی عرض کر دیں ظہر پڑھیے، ہو سکتا ہے اثر نہ پڑھ سکیے، تیسری عرض کر دیں اثر پڑھیے، ہو سکتا ہے مغرب نہ پڑھ سکیے، پھر ایک صحابی بولے ایک رکعت پڑھیے، ہو سکتا ہے دوجی نہ پڑھ سکیے، روح پرواز کر جائے، اللہ دی حضور پیش ہونا پہ جائے۔ نبی پاک صاحب لالاغ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اگر میرے کولوں پوچھیا جائے میں زندگی اور موت دے اندر کتنا فرق سمجھنا وا، فرمایا ایک پاسے سلام پھیریے، ہو سکتا ہے دوسرے پاسے سلام پھیرن دی مہلت نہ ملے، روح پرواز کر جائے، اللہ دی حضور پیش ہونا پہ جائے۔ ایک کنہ دی فکر آخرت ہے، امام الانبیاء سید الانبیاء دی بات کر رہے ہیں، ساڑی تا حسیت ہی کوئی نہیں حضور دے سامنے، اے انہاں دی فکر آخرت دی گل کر رہے ہیں۔ اللہ دی کائنات اندر کوئی نبی رحمت کائنات بن کے نہیں آیا، پورے جہان والی رحمت بن کے نہیں آیا، کوئی نبی دو قبلیاں دا امام نہیں، حضور تو علاوہ کوئی نبی امام الانبیاء نہیں، حضور تو علاوہ کوئی نبی خاتم النبیین نہیں، ایڈی شان والا نبی ہے۔ فرمایا ایک پاسے سلام پھیریے، ہو سکتا ہے دوسرے پاسے سلام پھیرن دی مہلت نہ ملے تے روح پرواز کر جائے، اللہ دی حضور پیش ہونا پہ جائے۔ یہ نبی پاک دی سیرت ہے، آج اسی پرواہ نہیں کر دے، سانو کتنا موت دا فکر ہے، کتنا موت دے متعلق سوچنی ہوں، ہر بندہ اپنے آپ نو جان دے، توبہ کر لینی چاہیے، رمضان دا مہینہ آ رہی ہے، ہو سکتا ہے زندگی دا آخری رمضان ہوئے، ادیاں برکتاں حاصل کر لینیاں چاہیے، کر لے توبہ یارو بندیا مر جانئی، پڑھ لے استغفار او بندیا مر جانئی، کر لے توبہ یارو بندیا مر جانئی، پڑھ لے استغفار او بندیا مر جانئی، تو کی شے سلطان سکندر ٹر گئے نے، کچھ نہیں لے گے نال تے سب کچھ چھڑ گئے نے، کچھ نہیں لے گے نال تے سب کچھ چھڑ گئے نے، حضرت عزرائیل نے تیری دولت نہیں لینی، لے جانی جان
تے مہلت نہیں دینی لے جانی ہے جان تے مہلت نہیں دینی کر لے لیکیاں چارو بندیا مر جانی کر لے لیکیاں چارو بندیا مر جانی پڑھ لے استغفار بندیا مر جانی پڑھ لے استغفار او بندیا مر جانی اللہ دی بارگاہ دی اندر معافیاں منگدیاں رہنا چاہیے آخرت دی فکر دی تیاری کردیاں رہنا چاہیے ام المؤمنین حضرت سیدہ عائشہ صدیقہ فرمانیاں ایک دن حضور شرح صدور دے اندر امام سیوطی شروعات نقل کیتا ہے ایک دن حضور گھر دے سینج کھڑے حضور نے اپنے دستے مبارک اٹھائے اس انداز دے نال عذاب قبر تو پناہ منگی اماں جی کہندیاں میں ڈر گئی عرض کردیاں سونیا تسی عذاب قبر تو ان پناہ پہ منگ دے ہو میں تے کمزور ہو رہا تھا یعنی تواڈے سامنے میرا کی بنے گا فرمایا عائشہ پریشان نہ ہو اللہ کریم ایمان والےاں نوں ثابت قدم رکھے گا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری صاحبزادہ علامہ شبیر حسین ساکی صاحب فرمایا اللہ کریم ایمان والےاں نوں ثابت قدم رکھے گا عائشہ تو پریشان نہ ہو نبی پاک عذاب قبر تو پناہ منگی تعلیم امت لئی ساڈا عقیدہ ہے نبیاں کولوں گناہ نہیں ہوندے اہل سنت دا عقیدہ ہے نبی معصوم عن الخطا ہوندے انبیاء اور ملائکہ فرشتے معصوم عن الخطا ہوندے صحیح بخاری دی روایت ہے حضور دعا منگیا کر دے سن اللہم انی اعوذ بکا من عذاب القبر یا اللہ میں تیری بارگاہ دے وچوں عذاب قبر تو پناہ منگنا حضور نے تعلیم امت لئی پناہ منگی ہے ایک اور روایت ہے شرح صدور چشنوی امام سیوطی نقل کیتا ہے ایک صحابی دی تدفین ہو رہی ہے حضور موجود نے حضور نے نگاہ آسمان نال چکیاں پڑھیا اعوذ باللہ من عذاب القبر تین بار یہ جملے زبان پاک نال دہرائے اج اسی کنہ عذاب قبر تو پناہ منگ دیاں ساڑیاں دعاواں دے اندر ذاتی خواہشات نے مال دی خواہش ہے اولاد دی عزت آبرو دنیاوی مال و متاع دی خواہشات ساڑیاں دعاواں دے وچ شامل ہے امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کس انداز نال عذاب قبر تو پناہ منگیے اسی کیوں نہیں منگ دے اگر اسی منگیے عذاب قبر تو پناہ منگیے ڈر جائیے اللہ دے عذاب تو بلکہ آج تائیں دے لوگ بھی ہیں جڑے عذاب قبر دا انکار کر دیں کہندے ہیں کوئی قبر دا عذاب نہیں کوئی حشر نہیں ساریاں مالویاں دیاں گلاں نا اے گل نہ کر لینا اے گلاں مسلمان دا کم نہیں اے گلاں تا او لوگ کر دیں جڑے بت مت نے لا دین لوگ جنہاں دا مذہب ہی کوئی نہیں او لوگ گلاں کر دیں یا غیر مسلم مذاق اڑا دیں اے اہل ایمان دا کم نہیں بندہ مومن دی زبان تے گلاں نہیں آندیاں عذاب قبر دا انکار نہ کر بئی حشر دا انکار نہ کر بئی اے اسلام دے بنیادی عقیدیاں دے وچ شامل ہے اگر میدان معاشر دا انکار ہو گیا اگر قبر دے عذاب دا انکار ہو گیا قرآن دیاں آیتاں دا انکار ہوئے گا رسول اللہ دی سینکڑوں حدیث دا انکار ہوئے گا اسی ویکھیا نہیں کیونکہ الذین یؤمنون بالغیب اسی غیب تے ایمان لے کے آندا ہے اسی قبر دا عذاب نہیں ویکھیا اسی میدان معاشر نہیں ویکھیا پل صراط نہیں دیکھیا میزان لگیا یا نہیں دیکھیا جنت اور دوزخ نہیں دیکھی اسی تا اللہ دے محبوب دیاں گلاں ویکھیاں اسی کہنے دنیا دے فلاسفراں دیاں باتاں جھوٹیاں ہو سکدیاں سکالراں دیاں گلاں جھوٹیاں ہو سکدیاں نہ اللہ دا قرآن غلط ہو سکدا ہے نہ مدینے والے دا فرمان غلط ہو سکدا
اے ساڈا عقیدہ ہے، اے ساڈا ایمان ہے، اس لیے ایمان مضبوط رکھو۔ دیکھو نا مشہور روایت ہے، حضور نے ایک سودا کیتا گھوڑے دا، سیاحکار فرمایا، سودا کرنے تو بعد فرمایا اس گھوڑے دے مالک نو کہ ٹھہر جا، میں تینوں گھروں پیسے لے آ کے دینا۔ حضور گھر چلے گئے، پچھو ریٹ زیادہ لگ گیا، بندہ پھسل گیا، انہیں اگے گھوڑا بیچ دیتا۔ ہن جدو حضور آئے، سرکار واپس آئے، سنی بات بیان کرنا میری عادت نہیں، دکھانا میری ذمہ داری ہے۔ حضور جس وقت واپس آئے، نبی پاک او بندہ مکر چکیا سی، سرکار فرمایا بھی سودا تا میں تیرے نال کیتا ہے، کہندا تسی کیتا ہی نہیں، اگر تسی سودا میرے نال گھوڑے دا کیتا ہے تے گواہ پیش کرو۔ حضور جان گے کہ بندہ تا دو ہے ہی کوئی نہیں سی، اینو تیسرا بندہ کتھوں لے آواں، گواہ کیویں پیش کراں؟ اے در رش لگ گیا۔ ایک صحابی حضرت خزیمہ بن ثابت اگے ودے، عرض کر دیں سیدی یا رسول اللہ میں گواہی پیش کر لاں، تسی سودا کیتا ہے؟ فرمایا خزیمہ اے گل پلے بن لینا، فتنیاں دا دار ہے، اج بندے انکار کر دیں قبر دے عذاب دا، حشر دا، قیامت دا انکار کر دیں، صحابہ کرام دا عقیدہ اپنا لو۔ صحابی دا جواب سننا، جدو حضور نو عرض کر دیں حضور میں گواہی دینا تسی سودا کیتا ہے؟ فرمایا خزیمہ تو تا ہے ہی کوئی نہیں سی۔ عرض کر دینے سونیا جے تیرے کہن دے ان ڈٹھا خدا من سکتے ہیں تے تسی سودا بھی نہیں کیتا ہوئے گا۔ تھوڑے کہن تے اگر ان ڈٹا خدا من سکتے ہو تے تسی سودا بھی نہیں کیتا آئے گا۔ اے ہے صحابہ پیمبر دا عقیدہ، اے ہے حضور دیاں یاران دا عقیدہ۔ بھئی اللہ نو اسی ویکھیا نہیں، حضور دی زبان تے ایمان لے کے آندے، قرآن بھی اگر ساڑھے تک پہنچی ہے، زبان مصطفیٰ دے ذریعے دے نال پہنچی ہے، اس لئی اسی تا ایمانی غیب تے لے آندے، کدی بھی انکار نہ کر لینا، ایسیاں گلان دی اندر نہ پہ جانا۔ اسیاں مسلمان، اسی اللہ اور اس دے رسول دی ہر بات دے اوپر ایمان رکھ دے ہیں، انہاں دے حکم دے سامنے سار تسلیم خم ہے۔ ویکھو نا صحابہ پیمبر دا کتنا سونا عقیدہ ہے، کیسی فکر ہے، کیسی سوچ ہے اللہ نے جڑی انہاں ہستیاں نو عطا کیتی ہے۔ اس لیے اسی انہاں دے تذکرے کر دے ہیں، اصحاب دیاں بھی قربانیاں او اسلام دی بنیاد نے۔ اس لیے تاسی کہنے ہیں سونے نبی دے پیارے صحابہ، سونے نبی دے پیارے صحابہ، واہ واہ صحابہ، واہ واہ صحابہ۔ پڑھ لو ذرا میرے نال مل کے، سونے نبی دے پیارے صحابہ، سونے نبی دے۔ میں ایک جگہ تو واز کر کے آیا تے میں لگتا تسی میرے نال بڑے تھکے ہوئے، انج نہ کرو، ذرا پڑھو نال مل کے ماشاءاللہ، کوئی ہل جل کرو، اتنے احباب موجود ہو، مسجد بھری ہوئی ہے، کوئی ہل جل کرو ماشاءاللہ۔ سونے نبی دے پیارے صحابہ، سونے نبی دے پیارے صحابہ، واہ واہ صحابہ، واہ واہ صحابہ، واہ واہ صحابہ۔ جنہاں ہل کو فردے سب زور توڑے، جنہاں ہل کو فردے سب زور توڑے، جنہاں وچ سمندراں دوڑائے گوڑے، جنہاں وچ سمندراں دوڑائے گوڑے، دریا جنہاں دیتے را صحابہ، دریا جنہاں دریا را کیوں دیں دے رے، انہاں شک نہیں کیتا، انہاں محبوب دی ہر گل نو مننے ہے جی میں منن دا کہے، دریا جنہاں دیتے را صحابہ، واہ واہ صحابہ۔ آج
فتنیاں دا دور ہے، طرح طرح دے سوشل میڈیا تے چھوٹا ان سکالر مرزے جیلمی ارگے پاگل جڑے امت نو فتنے اور فساد مبتلا کر دین، شک نہ کر لیں اللہ رسول دے دین دیاں گلاں تے۔ رات دا ویلا ہے، اس نو اپنے نہیں بیگانے عالم لکھ دے نے، تنقید نہیں حوالہ ہے۔ رات دا ٹائم ہے، سرکار کوئی چیز کھان دی طلب ہوئی تے اللہ دے محبوب سردیاں دیاں راتاں نے آستانے تو باہر آگے بازار وچ نبی پاک تے بازار وچ مولا علی کھڑے نے، کہہ لو سبحان اللہ۔ مولا علی دا نام سن کے جی دا سینہ ٹھریا ذرا دب کے آکھو سبحان اللہ۔ اسی مولا علی دے بھی غلام ہاں تے حضور دے کل اصحاب دے بھی غلام ہاں۔ کئی بندے مولا علی دا ذکر آوے تے منہ وٹ لیندے، اصحاب دا ذکر آوے تے پھر بھی پریشان کئی ہو جاندے۔ اسیاں اہل سنت ادب والے لوگ ہاں، اسی حضور دی ہر نسبت دا ادب کرتے ہیں۔ روڑے جھگڑے اپنے کو رکھو، اسی تک کہنے اسیاں ادب والے لوگ، سانو تا محبت دیاں گلاں سنا، انہاں دے پیار دیاں گلاں سنا۔ اللہ نے شان دیتی ہے، مقام دیتا ہے، مرتبہ ہے۔ مولا علی دی عظمت بلند ہے۔ ایک بزرگ بیان کر رہے تھے، انہوں نے کہا مولا علی دی عظمت بڑی اچھی۔ نام علی دا معنی یہ ہے، گلدستہ اہل بیت مولا طارق جمیل جڑا کیتا ہے جی دی شان اچھی ہوئے۔ تے ایک بندہ کوڑو لنگ رہا سی، بابا جی نو کہنے لگا بابا کی علی علی لائی ہے، کنا کچھ ہے علی؟ سامنے تالاب سی، بزرگ اس نو کہنے لگے تینوں بھی سمجھا دیں، انج کر تالاب دا پانی لوٹے چ بند کر دے۔ کہنے لگا بابا عقل دا علاج کرا، سیاںا بندہ ہے، تالاب دا پانی بھی بھلا لوٹے چ بند ہوندا ہے؟ کہنے لگے بے وقوفا ہی تا تینوں دسنا چاہنا سی، یہ تالاب دا پانی لوٹے چ نہیں آ سکدا، علی دی عظمت بھی تیری عقل دے لوٹے چ نہیں آ سکدی۔ عظمت بلند ہے، مقام اور مرتبہ بلند ہے۔ مولا علی بازار وچ کھڑے، حضور علیہ السلام بازار وچ نکلے، سرکار فرمایا علی خیریت نہ لیں۔ مولا علی عرض کر دیں حضور بھوک لگی، کوئی چیز کھان نو دل کیتا، میں بازار نکل آیا گھروں، یہی کفیت ہے۔ سرکار فرمایا علی میرے نال چل، بازار دا موڑ کٹیا، اگے کچھ صحابہ بیٹھے، تھوڑے جے صحابہ بیٹھے ہوئے، سرکار نو ویکھیا صحابہ کرام نے، سردیاں دی رات ہے، آگ بال کے صحابہ بیٹھے سن، اٹھ کے کھڑے ہو گئے حضور دے استقبال وچ۔ حضور فرمایا خیر نال بیٹھے ہو؟ انہاں بھی یہی گل کہی جڑی مولا علی کہی سی، حضور بھوک لگی، کوئی چیز کھان نو دل کیتا تے اسی بازار وچ آ کے بیٹھ گئے۔ ہن حضور مسکرائے، سرکار نے مولا علی وال دیکھیا، فرمایا علی انج کر، فلاں باغ دے اندر چلا جاؤ، کھجور دے نیچے جا کے کہیں مینوں اللہ دے محبوب نے بھیجی آئے، پھل دے دے، مینوں اللہ دے محبوب نے بھیجی آئے، پھل دے دے۔ 449 دے رہن والے ہو، کھجور جیڑا ہے اے سردیاں دا پھل نہیں، اے تا گرمیاں دا پھل ہے، اے لگدا ہی گرمیاں نو ہے، سردیاں نو لگدا ہی نہیں۔ مولا علی نے ایک واری بھی نہیں کیا، ایک واری بھی نہیں کیا کہ سونیا جان دا تا فائدہ ہی کوئی نہیں، کھجور کیڑا لگی ہوئے گی، حضور کھجور خالی ہوئے گی، مینوں پھیرا پہ جائے گا۔ ایک واری بھی یہ جملے نہیں کہ جدوں حضور فرمایا جا علی جا کے کھجور لے کے آ، اگر آج دا بندہ ہوندا تے اعتراض او کردا، او تا مولا علی نے او جان دے نے پھل موسم دے نال نہیں ملے گا، ایتھوں زبان رسول چو نکلے آئے، کھجور دی کی جرت ہے علی نو خالی موڑ دے، کھجور دی کیا ضرورت ہے علی نو خالی موڑ دے۔ مولا علی شیر خدا حضور دی عظمت جان دل، حضور دے صحابہ حضور دی عظمت جان دل۔ آج تنقید دا بازار گرم ہے، آج بحثاں کوئی معراج تے بحث کر رہی ہے، کوئی میلاد تے بحث کر رہی ہے، بس امت نو لڑان دے چکر نے۔ اوے خدا دا واسطہ جے سوشل میڈیا دے سکالرو پاگلو امت نو لڑاؤ نا، حضور دیاں عظمت دیاں گلاں کرو، حضور دی شان دیاں گلاں کرو، آل دی عظمت بیان کرو، اصحاب دی عظمت بیان کرو۔ حضور دا مقام اج دیاں سکالراں کولوں نہیں سکھنا، قدر نبی دا ایک ہی جان، قدر نبی دا
ایک ہی جان دنیا دار کمی نے قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے قدر نبی دا اللہ جانے قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا بھی قدر پھلان دا بلبل جانے صاف دماغاں شاعر مثال دین دے کہ بلبل باغاں چ رہندی ہے چنگیاں ہواواں چ رہندی ہے اوہی پھلاں دی قدر جان دی ہے جس بندے دے دوست چنگے نے جی دے استاد چنگا ہے جی دے ماں باپ چنگے نے او زندگی دے اندر کدی گستاخی نہیں کردا نہ حضور دی نہ حضور دیاں یاراں دی نہ حضور دیاں دھیاں دی نہ حضور دی ازواج دی نہ امام حسین دی حضور دی ہر نسبت دا حیا کردا ہے ہر نسبت دا ادب کردا ہے کیونکہ قدر پھلاں دا بلبل جانے صاف دماغاں والی قدر پھلاں دا گرج کی جانے مردے کھاویں والی تے قدر یوسف دا معلوم ہویا قدر یوسف دا معلوم ہویا بھائیاں مصر گیاں نو قدر نبی دا معلوم ہو سی قبراں وچ گیاں نو ذکر مصطفیٰ نعرہ حیدری مولا علی گئے درخت دے نیچے جا کے جدوں کیا مینوں اللہ دے حبیب نے بھیجیا ہے کھجوراں دے دے کھجوراں جھولی گرن لگ گئیاں کھجوراں لے کے بارگاہ رسول دے اندر حاضر ہو گئے بات عرض کرنے دا مقصد وہ تنقید والے لوگ نہیں سن ادب والے لوگ سن حیا والے سن انہاں ادب کیتا ہے منیا ہے جی میں منن دا حق ہے آج تنقید دا بازار گرم ہے امت نو لڑان دیاں صبح شام سازشاں نے اے روزیاں دا مہینہ آ رہا ہے جڑے مسلیاں دی لوڑ ہی نہیں ہونی سکالراں نے چینلاں تے بہ کے انہاں مسلیاں دی گفتگو کرنی ہے اسی کہنے ہوں او امت نو حقوق العباد دا درس دیو حقوق دے اعتبار نال حقوق العباد دے اللہ دیاں بندیاں دے حقوق دے معاملے دے اندر بندے بالکل نیچے آ چکے ہیں امت دور ہے بڈھے ماں باپ دا حیا بھول گئی ہے ماں باپ دا احترام نہیں کر دے ماں باپ نو گالاں کر دے نوجوان چند مرلیاں لی بڈھے ماں باپ دا گریبان پکڑیا جاندے چند مرلیاں لی ماما نو گالاں کڈیاں جاندیاں اج دولت دے خمار اندر بہناں دا حیا بھول گئے کئی تھیاں نو گالاں کڈ دین تسی اپنے ملک دیاں خبراں لو 2 مہینے دا ریکارڈ لے لو تانوں دور نہیں جانا پینا ایسے ضلع دے وچوں باپ دا قاتل بھی مل جائے گا ایسے ضلع دے وچوں انہاں 2-3 مہینے اندر سکے چچے دا قاتل بھی مل جائے گا بہناں تے ظلم کرن والا بھی مل جائے گا بیٹیاں معصوم بچیاں دا قاتل بھی انہاں 2 مہینے دیاں رپورٹاں لو مل جائے گا نہیں تے میں دسداں علاقیاں دے نام بھی پتہ ہے میں جاننا جتھے جتھے معصوم جانا تے ظلم ہویا یا بڈھے ماں باپ نو اولاد نے ستایا حیا مک گیا ہے رشتیاں دا احترام ختم ہو گیا ہے بڈھے ماں باپ پریشان لے کوئی تمیز نہیں رہی کوئی حیا نہیں ہے یہ بات سے نشین کر لوے او بندہ جڑا ماں باپ دا گستاخ ہے
جویں مرضی پیران دے ہاتھ چومے، جویں مرضی آستانیاں تے جائے، جویں مرضی لنگر پکائے، جویں مرضی محفلاں کروائے، خطیباں نو سدے، نعت خاناں نو سدے، جیو دا باپ ناراض ہے انہوں محفلاں کوئی فائدہ نہیں دین گیاں، انہوں پیر دا آستانہ فائدہ نہیں دے گا، پیر دا ہاتھ چومیاں بھی فائدہ نہیں ہوئے گا۔ پہلے باپ دیاں قدماں تے ہاتھ رکھے، معافی منگے۔ اگر باپ دا گستاخ کعبے بھی چلا جائے اللہ راضی نہیں ہوئے گا، رکھ ماں باپ دیاں قدماں تے ہاتھ، منگ معافی، کسے چٹی داڑھی والے بزرگ کوئی دعا کرا، اللہ بھی راضی ہو جائے گا، اللہ دا نبی بھی راضی ہو جائے گا۔ آج ماں باپ دا حیا مکدا جا رہی ہے، ماں باپ دی تعظیم، ماں باپ دی خدمت ختم ہوندی جا رہی ہے۔ چم پیران دے ہاتھ، میں تے صبح و شام ایہی گلاں ہر جگہ پیا کرنا، چم پیران دے ہاتھ تینوں نہیں روک دے، کدی باپ دیاں تان دے بوسے بھی لے لیا کر۔ اے شرم پیر دے ہاتھ چمن لگیا کیوں نہیں آئی؟ جڑی شرم ماں دے ہاتھ چمن لگیا آندی ہے، اوے او ماں ہے جڑی اتاں نال تیریاں غلاظتاں صاف کر دی رہی، اے او ماں ہے جنہیں اتاں نال تیرے لباس دھوتے، اے او ماں ہے جنہیں اتاں نال لکمے تیرے منہ وچ ڈالیں، تینوں کھانا سکھایا، پینا سکھایا، چلنا سکھایا۔ آج حیا بھول گیا ہے، آج احترام ختم ہو گیا ہے، کئیاں نو تعلیم دا خمار ہے، کئیاں نو دولت دا خمار ہے، کئیاں نو شہرت دا خمار ہے، اپنے بزرگاں دا حیا بھول گئے، بزرگاں دی تعظیم بھول گئے۔ کر لو خدمت ماں باپ دی، اسے دے اندر بقائے، اسے دے اندر کامیابی ہے۔ توجہ ذرا رکھنا، جڑیاں چنگیاں اولاداں دیاں او ماں باپ نو نہیں بھول دیاں، جس بھی مقام تے پہنچ جان، جس بھی مرتبے تے پہنچ جان، چنگیاں اولاداں ماں باپ دی خدمت کر دیاں۔ توجہ ذرا رکھنا، حضرت یوسف علیہ السلام آپ نو جدو 18 درماں دے اندر پائیاں نے ویچ دیتا، داستان یوسف دے اندر مولانا اسحاق دوسری جماعت دا عالم لکھ دے، جڑی گل بیان کرن لگیاں، جس وقت یوسف علیہ السلام نو 18 درماں دے اندر پائیاں نے فروخت کر دیتا، کنان دے کنویں تو بیچی ہے، مالک ابن زگر نے خریدی ہے، تے لے کے مصر دے بازار وچ پہنچ گئی ہے۔ چنگیاں اولاداں ماں باپ نو نہیں بھول دیاں۔ ایتھوں گل سنان لگیاں، ذرا دھیان رکھنا، بازار مصر تے یوسف علیہ السلام پہنچے جدوں انہیں لوگ دیکھن لیا ہے، ایک حویلی دے وچ بٹھا کے آپ دی پہلے دن زیارت کرائی، 6 لاکھ اشرفی کٹھی ہوئی، ٹکٹ لگ گئی، ایک اشرفی ٹکٹ لگی، دوجے دن 12 لاکھ اشرفی کٹھی ہوئی، 2 دن صرف زیارت کرائی گئی ہے، 18 لاکھ اشرفی کٹھی ہو گئی۔ مصر دے بازار دے اندر شور برپا ہو گئی ہے، ایک جوان آیا ہے، ایک بچہ 15 سال دے قریب دی عمر ہے، حسن بڑا ہے، تے تیسرے دن بولی لگنی سی، خریدیا مالک ابن زگر نے 18 درمائی سی، کٹھا زیارت دا 18 لاکھ اشرفی ہو گئی ہے۔ اور جدوں تیجا دن آیا کرسی تے بٹھا کے بازار مصر دے اندر بولی لانی سی، بڑے بڑے امیر کبیر وزراء آگے، حتیٰ کہ وزیر اعظم بھی خریداران دے وچ آ گیا کہ میں بھی اس بچے نو خریدن لئی جانا وا، میں بھی بولی لا کے سن کے پیسے قیمت ادا کراں گا۔ بادشاہ نے کیا پیچھے نہ ہٹی، جنہ بھی مال دینا پیا خرید کے آئی۔ ہن جتھے وزیر اعظم بھی آ جائے خریداران دے اندر کنا رش ہوئے گا، حد نگاہ تک مجمع کرسی دے اتے یوسف علیہ السلام نو لیا کے بٹھا دیتا گیا ہے۔ لاگے او بندہ کھڑا ہے جنہیں آپ نو بھائیاں دے کولوں 18 درمج خریدیا سی، کرسی تے یوسف علیہ السلام بیٹھن، راش لگا ہے، مجمع یوسف علیہ السلام نو پردیس ہے، مصر ہے، تے باپ دی یاد آ گئی، توجہ اپنے باپ وال چلے گئی۔ چنگیاں اولاداں اپنے ماں باپ نو نہیں بھول دیاں، او جس بھی مقام تے پہنچن او کہندے اگر
علم ہے یہ بھی ماں باپ دیاں دعاواں دی برکت ہے وہ کہندے نے اگر دولت ہے یہ بھی ماں باپ دیاں دعاواں دی برکت ہے وہ کہندے نے اگر شہرت ہے یہ بھی ماں باپ دیاں دعاواں دی برکت ہے جو کچھ بھی ماں باپ دیاں دعاواں دی برکت نال چنگیاں اولاداں نہیں بھول دیاں اپنے ماں باپ نو او کمینہ یو بندہ جڑا باپ دے گرے بان تک پہنچ جائے اس تو وڈا ذلیل کون ہو سکتا ہے جڑا ماں نو ہی گالاں کردا ہے یہ در بازار مصر ہے اللہ دا نبی یوسف علیہ السلام توجہ باپ پل چلے گئی پردیس دے دکھ بڑے ڈاڈے ہوندے اپنے ملک دیاں گلاں کو جوہر نے سلطان صاحب فرمان دل شالا کوئی پردے سینہ تھی وے شالا کوئی پردے سینہ تھی وے تے کاکھ جلان تو بھارے تاڑی مار اڈان باو اسی آپ ہی اڈن ہارے یوسف علیہ السلام نے مالک ابن زغرال دے کیا فرمایا مالک گال سن کہندہ حکم کرو فرمایا ایک آرزو ہے کہندہ حکم کر تو میں انسان نہیں فرشتہ لگنا ہے تینوں میں خریدیا 18 درمان دے اندر سی تے تیری زیارت دی 18 لاکھ شروی کٹھی ہو گئی اگے تیرا مول لگنا باقی ہے حکم کر فرمایا کنان دے کنویں تو لے کے کنان دے کنویں تو لے کے مصر دے بازار تک میں کوئی فرمائشتہ نہیں کی تھی کہندہ جی بالکل نہیں کی تھی فرمایا ہون دل دی ایک آرزو ہے میرے دل دی ایک تانگ ہے حکم کر مالک ابن زغر کہندہ ہے حکم کر فرمایا دل دی آرزو ہے ہون جدوں تو میری بولی لانی ہے اس بازار دے اندر میرا نام کلیاں نہ لئی میرا نام میرے باپ دے نام نل جوڑ کے لئی اس بازار دے اندر اپنی کلنا نل اپنے باپ دا نام سننا چاہنا کہندہ دسنا باپ دا نہیں بزرگاں دے نام دس جی میں تیرا حکم انجائی کرانگا فطرتی طور تے اللہ نے ماں باپ دی محبت سینیاں دے وچ رکھی ہوندی ہے یوسف علیہ السلام نے فرمایا میرا نام یوسف ہے میرے باپ دا نام یعقوب ہے یعقوب علیہ السلام دے والد دا نام اسحاق ہے میرے دادے دا نام اسحاق ہے پر دادے دا نام ابراہیم ہے جدوں یہ شجرہ دسیا اپنے باپ دا نام دسیا پر دادے دا دسیا دادے دا نام دسیا مالک ابن زغر نبیاں دے متعلق علم رکھ دا سی انہوں نبیاں دے نامان دا پتہ سی کیونکہ یوسف علیہ السلام خود بھی نبی باپ یعقوب بھی نبی دادا اسحاق بھی نبی پر دادا ابراہیم جد الانبیاء تیرے تے میرے نبی تو بعد اللہ دی کائنات اندر سب تو اعلیٰ مرتبہ حضرت اسحاق علیہ السلام دائے حضرت ابراہیم علیہ السلام دیکھ حضور تو بعد سب تو اعلیٰ مرتبہ جدوں اپنی اجداد دا نام دسیاک اپنے بزرگان دا نام دسیا مالک ابن زغر نو او زمین تے بہ گیا ہاتھ بن کے کہندہ ذرا دوبارہ نہ لے ذرا دوبارہ نہ لے ایتا تو نبیان دے نہ لے لے کیا تو نبیان دی اولاد ہے فرمایا میں ہاں یعقوب نبی دا پتر ہاں او اسحاق نبی دے پتر نے اگوں اسحاق ابراہیم نبی دے پتر نے مالک ابن زغر کمدہ ہے نالے روندہ ہے ہاتھ بن کے کہندہ میں نو پہلے کیوں نہیں دسیا تو نبیاں دی اولاد ہے میں تینوں بازار مصر دی اندر نہ لے کے آندہ تیری میں بولی نہ لگواندہ ہون تینوں ویچنا میری مجبوری بن جائے گی اور دیکھ تیرے خریداراں دے اندر وزیر اعظم بھی آیا ہے جی میں تینوں ویچیا نہ اے میں نقصان دے سکتے ہیں پکڑ کے قید بھی کروا سکتے ہیں فرمایا مالک ابن زغر اے تا اللہ دی مرضی ہے امتحان
نے، ورنہ نبیاں دیاں اولاداں بازاراں وچ وکدیاں نہیں، اے تاں مالک دا امتحان ہے۔ اسی او دی رضا تے راضی ہاں، او دی رضا نو منیے۔ اے نے صابر لوگ، اے نے شاکر لوگ جنہاں دے متعلق اللہ دا قرآن کہندا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِیبَہ، اے نے جنہاں لئی بشارتاں مصیبتاں تے جنہاں صبر کیتا اللہ دی رضا نو منیا ہے، ہر امتحان اندر اے ہستیاں کامیاب ہو گئیاں۔ فرمایا تو نہ لے، تو نہ لے، تو چاہویں بھی تا ساڑی بولی نہیں رکوا سکدا۔ مالک ابن زغر ہاتھ بن کے روندا پیا سی، کہندا ضرور نہ انجی لواں گا جویں تہاڈا حکم ہے، بس میرے لئی ایک دعا کر دے۔ یوسف تو نبیاں دی اولاد ہے، تیریاں رگاں اندر یعقوب نبی دا خون ہے، اسحاق نبی دا خون ہے، ابراہیم نبی دا خون ہے، میرے لئی ایک دعا کر دے۔ اولاد کوئی نہیں، شادیاں مختلف کیتیاں، اولاد کوئی نہیں، اللہ کریم میں اولاد دی نعمت نل نواز دے۔ اے معلوم ہویا اہل سنت دا عقیدہ نہیں، پہلیاں امتاں دا بھی یہ ہوئی عقیدہ ہے کہ نیکاں دیاں دعاواں اندر اثر ہے۔ یوسف علیہ السلام نے بازار مصر دے اندر ہاتھ چکے مولا اے تابعدار ہے، فرما بردار ہے، مولا اشنو اولاد دی نعمت نل نواز دے۔ اللہ کریم نے 20 تو زیادہ پتر دعائے یوسف علیہ السلام دی برکت نل دے دیتے نے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سردادہ شبیر حسین ساکی۔ 20 تو زیادہ پتر اللہ کریم نے عطا فرما دیتے ہیں۔ حضرت یوسف علیہ السلام دی برکت نال دوسری جماعت دا عالم لکھ دے، معلوم ہویا عقیدہ اہل سنت حق ہے، نیکاں دیاں دعاواں اثر ہوندا ہے، اللہ نیکاں دیاں دعاواں نہیں موڑ سکدا۔ دعا کرنی چاہیے، دعا ماں اندر بڑا اثر ہے۔ بندہ کون کسے نو کی دے سکدا ہے، بندہ کون کسے نو کی دے سکدا ہے، ایک صرف دعا کر سکدا ہے، ہووے سجن تے سجن دے روپ اندر، ساری عمر وفا کر سکدا ہے۔ یوسف علیہ السلام دی ان بولی لائی، کہن لگیا کون ہے جڑا یوسف ابن یعقوب نو خریدے گا؟ نبیاں دے نام لے ابراہیم علیہ السلام تک لوگاں دی توجہ یوسف علیہ السلام دے حسن نال سی، کسے دا دھیان ہی نہیں گیا نہ مال تے بولی لگ گئی۔ خرید بھی لیا وزیر اعظم نے، مولانا غلام رسول عالم پوری کہندے نہ خریداراں نو پتا سی مقام یوسف دا، نہ ویچن والیاں نو پتا سی۔ پتا تاں لگدا یہ بازار مصر دے اندر باپ یعقوب آ جاندے ویچن لئی تے خریدن لئی، حضرت زلیخا آ جاندیاں، پھر یوسف دی قیمت دا پتا لگنا سی، کیونکہ اولاد دی قدر باپ جان دے۔ جڑی محبت اولاد دی باپ دے سینے دی اندر ہوندی ہے، کسے دوسرے بندے دے سینے کی محبت نہیں ہوندی۔ مولانا لکھ دین کہ جے یعقوب قیمت کریں دے، جے یعقوب قیمت کریں دے تے مل زلیخا لان دی اوے جان دیندی ایک دید دے بدلے، او بھی قبول نہ پیندی۔ اے باپ دی پتر دی باپ نال محبت ہے۔ ادھر میں تاریخ تبری پڑھیا ہے، 40 سال گزر گئے پتر دی جدائی ہے، 40 سالاں تو بعد رات دا ویلا ہے، 3 دن اور 3 راتاں دی مسافت و قمیض ہے جڑا یوسف علیہ السلام نے بھیجیا ہے۔ تاریخ تبری میں پڑھیا ہے خود، جس وقت رات دا ٹائم ہے، یعقوب علیہ السلام نے چند قدم اپنی حویلی چو مصر اٹھائے، خادم کہندا جی خیر ہے،
فرمایا مینوں یوسف دی خوشبو پئی آندی ہے 40 سال گزر گئے فرمایا مینوں یوسف دی خوشبو پئی آندی ہے کس قدر محبتاں نے والدین اولاد نال کتنا پیار کردے کتنیاں محبتاں کردے اس لئی اگر ماں باپ زندہ انہاں دی خدمت کرو اگر ماں باپ چلے گئے انہاں دیاں قبراں دی زیارت کریا کرو ماں باپ دی قبر دی مٹی بھی اولاد لئی باعث برکت ہے کیونکہ جا کے دیکھدا ہی ہے نا بندہ صرف مٹی ہے نا قبر نو جا کے جدوں دیکھدا ہے ویکھن تے ہی اللہ ثواب عطا کردا ہے ثواب ملدا ہے گناہ معاف ہوندے تے جنہاں دیاں قبراں نو ویکھیاں گناہ معاف ہوندے نے جے زندہ ہون تے قدماں نو ہاتھ لایا کیوں نہیں ہوں گے خدمت کرو ماں باپ نال وفاواں کرو محبت فرماؤ ہر باپ اپنی اولاد لی علماء لکھ دین وقت دا جنید بغدادی ہے سلطان الاولیاء نے جنید بغدادی سمجھان لئی ہر ماں اپنی اولاد لئی وقت دی رابعہ بصری ہے اس واسطے اے دے چی بقا ہے اسے چی کامیابی ہے اللہ کریم مرید حسین صاحب دی سنبھال لو مرید حسین صاحب دی اللہ اس کوشش کاوش نو اپنی بارگاہ قبول اور منظور فرمائے اس پاک بزم حاضری اللہ منظور فرمائے وما علینا الا البلاغ المبین